ہاں، ٹھیک۔ او پارے خان، او شاماں مڑ آ لوے تے میں تینوں سمجھائی جانا، تے میں نا ایدے کو فون کر لواں، میں آوندا پیا، ہیں؟ ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ میں آ رہیا، آ رہیا۔ السلام علیکم کالیا۔ وعلیکم السلام۔ او کالیا، اگے تے آ، میں او شامو دے نمبر توں پیا فون کردا۔ جی، جی۔ تے شامو کول تے نوں؟ نہیں، کوئی نہیں، اجے دوائی دتی، رش ہے تھوڑا۔ الا انج اے بھئی، ایندا بل جیہڑا اے نا، روپیہ 4000 بننا چاہیدا اے، تے اے تاں مڑ کالیا تینوں وی پتہ اے، 1000 روپیہ میرا جیہڑا اے نا، او بن جاندا اے۔ جی ٹھیک، مینوں پہلی گل دی سمجھ آ گئی اے، تسی او ٹینشن نہ لو۔ کالیا، توں سمجھدار ہیں، بڑیاں سیاݨیاں گلاں کردا، میں آکھیا مڑ وی پٹی نہ جاوے، میں دس لواں۔ نہیں جناب، تسی پہلے جسلے کال اوہدے نمبر توں کیتی، اوہلے میں سمجھ گیا، ٹینشن نہ لو جناب۔ ہاں، تے میں ہن اوتھے ہی انہاں دے ڈیرے تے بیٹھاں تے اینوں اٹھاؤ گھل لو، میں سمجھائی جاواں، کارروائی پوری کیتی جاواں۔ جی ٹھیک ہو گیا، ہاں۔ پاسے میں پہلے دوائی لے۔ اگاں ٹھاؤ گھل لو۔ اماں وی پتہ نہیں کتھے رہ گیا، میں وی۔ او پاریا۔ آ گئی۔ اوئے اللہ سائیاں، تھک لا کے 4000 بنایا بل۔ میں بڑے ترلے وی کیتے، میں ماڑا بندہ، انہاں کہ ایتھے سٹوراں تے ماڑے شاڑے والی گل کائی نہیں۔ اور دوائی مینوں وکھاویں نا، 4000 کس دا بنایا؟ ڈاکٹر صاحب، سائیاں تھک لا کے 4000 میرے کول لیا اے۔ شامیا پریشان نہ ہو، میں دوائی تے ویکھ لین دے۔ سارا سٹور ہی چا لیندے۔ دوائی تے بڑی اچھی دوائی ہے۔ نہیں شامیا، ٹھیک ہے پاریا، دوائی بہترین ہے۔ اے 5000 دی ہے نا۔ بل وی بہترین ہی ہے۔ نہیں، نہیں، پریشان نہ، گھبرو نہ، بکری تہاڈی صحیح ہو جاسی، پریشان نہیں ہووی دا۔ پیسے تاں مڑ لگدے رہندے نے، ٹینشن نہ لئی کرو۔ چلو ڈاکٹر صاحب۔ ایڈی اچھی دوائی ہے تے توں ویکھ، سیٹ ہو جاسی دی۔ ڈاکٹر صاحب، ہن سانوں تاں تہاڈے تے یقین ہے، مڑ ہن اگاں جویں صلاح ہے۔ شامیا اورے آویں نا۔ شامیا، انہاں کوئی پرچی پرچی بنا دتی ہے؟ او بھائیا، میں نہیں، انہاں کوئی پرچی نوں بنا کے دتی۔ انہاں کہ جنا توں ڈاکٹر دا بندہ ہے، تو 4000 روپیہ انہاں تھوک لا کے میرے کول لے تے دوائیاں میں دتیاں نے، تے میں آ تیرے کول آ گیا، کوئی پرچی والا سین ہی کائی نہیں۔ ہک منٹ، گل دس کھاں، میرا جو سٹور والا بیلی، اوندے کول میں پتہ نہ کر لواں بھئی دوائیاں کنے دیاں ہن تے کی چکر ہے، پتہ نہ کراں انہوں میں فون کر کے؟ مڑ کر لا جا، بیلی جو ہویا، مڑ تیرا انہاں کول پچھ تے سہی، ایندا کنا بل بندا ہے۔ انہاں جو پرچی وی نہیں مینوں بنا کے دتی۔ چلو میں کال کردا۔ کال کر۔ ہیلو۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کی حال ہے؟ شکر اللہ دا پارے خاں، توں سنا، بچیا رہنا ہے؟ بالکل ٹھیک، اللہ دا شکر ہے۔ تے بھائی، آ دوائیاں جیہڑیاں نا، میں تہانوں سینڈ کرنا۔ جی۔ اے اتھوں اک سٹور توں آندیاں تے ڈاکٹر لکھائیاں تے او انہاں زیادہ بل بنایا تے ذرا دسو گا مینوں اے کنے اک دیاں؟ کیہڑی کیہڑی دوائی ہے، مینوں ذرا دسے نا، میں ویکھ لینا۔ او بھائی، اک لیکوڈ پیرافین۔ بھائی جان، آ جیہڑیاں تہانوں دوائیاں دسیاں نے، انہاں دی ہن سمجھ آ گئی ہے نا؟ جی، جی بھائی، آ گئی ہے، سمجھ آ گئی ہے۔ چلو، انہاں دا فیر سانوں دسو کھاں بھئی، کی حساب؟ جناب، کوئی نہیں، اینے پیسیاں دیاں، اے تے دوائیاں اینے پیسیاں دیاں کوئی نہیں بندیاں، اے تے 1500 روپے دیاں دوائیاں بندیاں نے۔ تے بھائی جان، انہاں ساڈے کولوں تے 4000 روپیہ لے لیا ہے۔ او کہیں تہاڈے کولوں 4000 لیا ہے؟ پاریا توں وی چنگا بندہ، میرے کول گھل توں بندے نوں۔ بھائی ہن ویسے او ڈاکٹر صاحب وی آکھیا جنے او فلانے سٹور تے جیویں، میں تاں آہندا رہیا بھئی میرا اپنا سٹور ہے، تے او آہندے نے جنے او سٹور توں اک نمبر دوائیاں ملدیاں نا۔ او خدا دیاں بندیاں، او اللہ دے بندیاں، او اس ڈاکٹر دا تے کم ہی ہے، اوندا تے کم ہی ہے۔ او پرچی نہ دیندا ہے، نہ لکھ کے دیندا، او آہندا میری گل کرا چھڈیا، تے اوندا تے کم ہی ہے۔ خدا دیاں بندیاں، او 1500 دی دوائی ہے، تساں 4000 دے چھڈیا۔ ہلا ہن مڑ چس لیو، میں ہن تہانوں کی آکھنا۔ ایندا توں سانوں یار دس تاں سہی بھئی اینے دی دوائی ہے، چلو مڑ اسی۔ میں دسدا پیا بھئی 1400-1500 دی دوائی بندی ہے۔ اچھا۔ آہو، ہن چس لیو، ہن مڑ دے اگے چھڈیا ہے۔ 1500 دی پئے آہندے نے؟ 1500 دی او پئی پئے آہندے نے۔ اے ڈاکٹر نوں مڑ کوئی حلوہ پوڑی دینے آں، ایندے نال کوئی گل بات کردے آں، اگاں ٹوریا۔ آ جانا، ویکھنے۔ پارے خاں مڑو، میں ہن جانا تے میرا کوئی 500 روپیہ میرا وی بندا ہے، او دوائیاں دا جیہڑا او اگے دتیاں نے۔ میں مڑ ہن جانا، لیٹ۔ شامیا، مڑ ڈاکٹر صاحب آہندے پئے نے 500 ہور فیس بندی ہے میری وی۔ نہیں، نہیں، ان تاں 500 نہیں لینا، 1000 دینا ہے۔ آ ڈاکٹر صاحب، آ ہور موبائل دیو نا میرے والے کو۔ موبائل نوں کی کرنے شامیا؟ وکھا تاں سہی۔ او کملیا، ہر شے ڈیلیٹ کردا ہے شامیا۔ انج اے، ایتھوں نیواں نیواں، تیری اے چون عزت بنی ہوئی۔ آ دوائی وی ہتھ کر، تے او 4000 روپیہ، او جیہڑا تین دناں توں گل کیتی، او تیرا جیہڑا بیلی، او تاں اٹھے نا۔ او پاریا، این سمجھا، کملا تاں نہیں ہو گیا؟ کملا نہیں، تو سانوں بڑا لٹیا ہے۔ سانوں بڑا 4000 روپیہ ساڈا چا دے۔ کی کملیو، کیویں دیاں گلاں کردے ہو؟ اوئے، اچھی دوائی ہے یار، نہ اچھی نہیں دوائی، نکل اگاں۔ یار، نہ کرو یار۔ نکل، نکل۔ ایتھوں نکلو۔ نکل، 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 نکل۔ نکل، نکل۔ ڈرامہ بنایا، نکل اتھوں۔ ارے نا یار۔ نکل، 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 نکل یار، توں اج سانوں بڑا موہ لیا ہے۔ توں ذرا ساڈے نال نکل، نکل اگاں۔